او میں گبھرو شیر پنجاب دا۔ او میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ او میرے لوہیا دنیا مندی، میں راکھا اپنی آن دا۔ جی السلام علیکم دوستو، welcome to Punjabi شوق۔ دوستو، حاضر آں تہاڈے اپنے یوٹیوب چینل پنجابی شوق چ۔ تے دوستو، اج اک نویں انٹرسٹنگ ویڈیو لے کے آئے آں۔ دیکھ سکدے آں کہ فیصل آباد لاری اڈے پہنچے آں۔ اپنا 40 نمبر سٹینڈ آ، کہہ لو کہ آخری حدود ہیگی آ فیصل آباد دے لاری اڈے دی۔ تے ٹوٹل 40 سٹینڈ نیں۔ لاسٹ سٹینڈ تے پہنچے بہاول نگر والی سائیڈ توں۔ اک دوست واسطے اپنا کتا منگوایا اے، جانا جی میرپور آزاد کشمیر، ٹھیک اے۔ تے اوہناں دے بھائی جیہڑے نیں اوہ لین واسطے آ رہے آ، فیصل آباد دی طرف روانہ ہو گئے آ۔ تے اسیں ایدھروں اپنا جانور منگوایا وا۔ تقریباً لگ بھگ 6 وجے توں اپر the time ہو گیا وا۔ اودھروں جانور آئے گا تے اسیں ایدھروں گڈی توں ریسیو کراں گے، ریسیو کر کے لے کے جاواں گے گھر اپنے۔ تے اوتھوں اوہناں دے جیہڑے بندے آن نیں لین واسطے۔ تے ویڈیو چ تہانوں جانور اگے چیک کروا داں گا۔ بلی گلٹیر میل آ، بلی گلٹیر میل آ۔ تے اصل مقصد ایہہ ہیگا کہ ویڈیو بنان دا، میں کہیا دوستاں نوں ذرا ہور پتہ چل جاوے کہ کم کریدا کداں وا، ہوندا کداں وا، کس طرح مطلب جانور لئی دے آ، منگوائی دے آ۔ سردی وی کافی آ، جانور لیانے لجانے وی مشکل ہوندے آ۔ تے بہرحال اوہناں نے مینوں اس گلوں منع کیتا سیگا کہ ارسلان بھائی، تسیں میرے بندیاں دی ویڈیو نہ بنائیو، کیونکہ اوہدی وجہ ایہہ ہیگی اے کہ اوہناں نوں نہیں پتہ کہ اوہناں نے جانور نا پرچیز کیتا وا۔ کہندے میں اوہناں نوں ایہی دسیا کہ میں اپنے دوست کول ویسے لے رہیا۔ بہرحال اوہناں نے جانور پرچیز کیتا وا۔ ایہہ جا رہیا میرپور آزاد کشمیر۔ بلی گلٹیر میل ہیگا وا، تقریباً 15 توں 16 مہینے the age ہیگی آ، کنفرم اینی کو ایج ہیگی۔ تسیں ویڈیو چ اگے چیک کر لینا ہیگا۔ تسیں ویڈیو چ میل چیک کرو گے، چیک کر کے تے کمنٹ کر کے دسیو کہ ارسلان بھائی تے کیسا میل اوہناں نوں لے کے دتا، ٹھیک اے۔ دوستو، چیز اگے ایہناں نوں دکھائی دی، کوشش کری دی اے کہ اچھی چیز ہووے تے باقی فیر اگوں اگلے the choice ہوندی آ کہ اپنا جس طرح وی مطلب اگلے نوں پسند آندا، ریٹ طے ہوندا، گل بات فائنل ہوندی ہیگی آ۔ تے اک ہور چیز دا اندازہ جاواں اج دی ویڈیو وچ، اکثر دوست کہندے آ کہ ارسلان بھائی، تسیں ریٹ دی گل نہیں کردے، پرائس نہیں دسدے۔ دوستو، پرائس اس کر کے ہوندا، میرا مننا ایہہ ہوندا وا، جس بندے نے لینا ہووے نا چیز، اوہ رابطہ کر لیندا۔ موبائل نمبر میرا نیچے چل رہیا ہوندا وا، اوہ رابطہ کر لیندا۔ جیہڑا بندہ رابطہ کردا وا، اوہنے لینا ہوندا، سانوں پتہ چل جاندا کہ سیریس ہیگا، ٹھیک اے۔ فیر اس طرح لوک بار بار میسجز کر کے وی ڈسٹرب کردے نیں۔ اوہدی اک مین وجہ ایہہ ہوندی اے کہ ہر بندے دی پہنچ دے وچ اک چیز نہیں آندی۔ تے جیہڑا جانور میں گھر لیا کے سیل کراں گا، انشاءاللہ اوہدی ویڈیو میں تہانوں لازمی، اپنا پرائس لازمی وچ شیئر کریا کراں گا ویڈیوز دے وچ کہ ایہہ اینے دا جانور سیل کر رہے آں یا اینے دا سیل کیتا وا۔ اس کر کے کچھ پرسنل ہوندیاں نیں، کیونکہ بعض دفعہ چیز لئی دی وی اپنا کسٹمر کولوں چینل دے تھرو ہیگی آ، سیل وی کری دی آ۔ فیر اس طرح میں، حالانکہ میرا حق بندا وا، میں سودا کر کے چیز لینا وا، مگر میں کہندا ایہہ نہ ہووے اگلا کہوے یار ایہنے 5000 بچا لیا یا 10,000، جنا وی ہو گیا۔ تے ہن فیصل آباد دا لاری اڈا، سامنے سیلانیاں والا لنگر خانہ۔ جے بھکھ لگی ہووے میرے ورگے غریب بندے نوں، پیسہ جیب چ نہ ہووے تے سیلانیاں والے کول تسیں لنگر کر سکدے او۔ تے جے ویسے میرا کوئی ویر بھرا فیصل آباد آوے تے میرے نال رابطہ کرے، انشاءاللہ جے میرے کول ٹائم ہویا تے میں اوہنوں اچھے طریقے نال ویلکم کراں گا، کھانا شانا کھلاواں گے، ملاقات وی کراں گے۔ اسیں 24 آور تہانوں دوستو ویلکم کردے آں۔ بس والا پچھے لے گیا جے، تے ہن باقی تہانوں پہلے اڈا وزٹ کرانے آں تھوڑا جیہا۔ آ جاؤ۔ تے تھوڑا تہانوں پہلے اڈا چیک کروانے آں تے باقی فیر اپنا نکلدے آں۔ تہانوں جدوں اگوں ڈاگ ریسیو کراں گے گڈی دے وچوں، کوشش کراں گے کہ جے نظر آ سکیا، کیونکہ رات the time آ، تے اوہ وی ویڈیو تہانوں کلپ چیک کرواواں گے۔ بندہ بڑا حیران ہو کے میری طرف دیکھ رہیا وا، ادھر ایہنوں وی دکھاؤ وچ، ایہہ وی آنا چاہیدا جی۔ کتھے دے او تسیں؟ ایہدا وی تھوڑی گل بات کر لیں، تہانوں تھوڑا اڈا وزٹ کرنا نا، میرے خیال گڈی کیوں نہیں چلانے گے؟ کنڈکٹری کردا ہیں، ہیلپری کردا۔ دوستو، وی تھوڑی جیہی ایہناں وی گل ہونی چاہیدی آ۔ آخر ایہہ اوہ بندے نیں، ایہہ اوہ بندے آ کہ جیہڑیاں ساڈیاں چیزاں لے کے وی آندے آ ذمہ داری نال۔ ایہہ ساڈیاں چیزاں لے کے وی آندے آ ذمہ داری نال، جا کے وی آندے آ۔ ہن ایہناں تھوڑی جیہی گل کردے، منڈا شرما رہیا۔ کہندا میرے مالک کول بیٹھے آ۔ اصل گل ایہہ آ کہ دوستو شرما گیا ہیگا، ہور گل کوئی نہیں ہیگی، مالکاں نے ایہنوں کی کہنا۔ تے تھوڑا تہانوں اڈا وزٹ کروانے آں تے فیر اوہ چلدے آں، گڈی بیک سائیڈ تے آنی آ تے اوتھوں تہانوں اپنا جانور جدوں ریسیو کراں گے، تہانوں تھوڑا جیہا چیک وی کروا داں گے۔ کوشش کراں گے جے گھر پہنچ گئے تے اک چھوٹا جیہا کلپ نال اوہ وی ہو جائے گا، تہانوں اوہ وی دکھا داں گا۔ دوستو، پنجابی شوق تے نئے او، سبسکرائب کرو، ویڈیو نوں لائک، شیئر، کمنٹ ضرور کریو۔ تے جدوں اسیں اوپن چ شوٹ کردے آں نا، لوک دیکھدے آ کہ پتہ نہیں کیہڑی شے دی ویڈیو بنا رہے آ۔ ایہہ تے تہانوں سانوں نہیں پتہ دوستو کہ ساڈا کنکشن کی آ، ساڈا کم کی آ، ساڈا شوق کی آ۔ تے چلو دوستو، ہن چلدے آں، گڈی میرا خیال آ کہ اوہ بیک سائیڈ تے آ گئی آ، تے چلدے آں، جا کے پہلے ڈاگ ریسیو کردے آں تے فیر انشاءاللہ ویڈیو تہانوں اگے چیک کروانے آں فیر۔ ایہہ فیصل آباد اڈے دے وچ سانوں ویکھ کے لائٹاں بند کر دتیاں۔ اوہنے کہیا ویڈیو بنان لگے آ نا، نھیرا ہووے۔ ایہہ نہیں پتہ کہ سانوں جیہڑی ویڈیو جیہنے ویکھنی اوہنے ویکھ ای لینی، بھاویں نھیرا ہووے، بھاویں دن ہووے۔ آؤ دوستو، فیر گڈی توں لاہیے۔ ٹھیک آ، تہانوں چیک کرائیے۔ علی بھائی، صحیح نظر آ رہیا جی؟ ایہہ گڈی جے، آہ دیکھ لو، ایس گڈی تے آیا جوان، پتا نئیں چھت نہ چاڑھ دتا ہووے اوہنے، ٹھنڈ بڑی آ۔ اچھا، ایہہ تے بیگ لاہون لگا۔ میں اپنی ٹھنڈ چ کتا نہ چھت تے چاڑھ دتا۔ آ جا وی تھلے، کہندا تھلے چکڑ آ، مینہہ پیا، چکڑ ای ہونا، ہور ایتھے کی ہونا دسو۔ ہاں جی، کتا لاہنا بھائی جی اسیں، دے دینے آں جناب تہانوں، کرایہ دے دینے کتا۔ آہ دیکھو، پہلے اگلے کرایہ لیندے آ، کہندے پہلے پیسے دیو، فیر پیسے فنش، پیسے نئیں ہیگے۔ نئیں نئیں، سامنے اج ساریاں دے سامنے سودا ہوئے گا، اج ساری دنیا ای دیکھے گی کی ہو رہیا۔ لو بابا جی، آہ کرایہ دے دتا اوئے، آہ کرایہ دے دتا ایہناں نے، ٹھیک آ۔ اوئے، آہ کھول دے ڈگی بھائی جان۔ آہ ڈگی کتا لاہ دیا۔ دیکھو جی، آہ بھائی ہونی لے کے آئے نیں، بڑی محبت تے محنت نال لے کے آئے۔ یقین کرو، راہ چ ڈگی دی بریک لا لا کے نا، فیر وی اگلے دیکھدے رہے۔ آ جا۔ ساہ دوایا نا کتے نوں؟ دیکھیا، ایہہ گل ہوندی اے، ایہہ گل ہوندی اے محبت دی دوستو۔ آؤ علی بھائی، اوہ ویکھو، ایہہ ساڈی اینی محبت نال کردے کتے کڑاچ کڑاچ۔ چلو بئی ڈگی کھولو بئی، کدھر اے ڈوگی، کدھر اے؟ چلو کھولو ڈگی۔ اج لائیو وی دیکھن گے سارے یار بیلی کداں لتھ رہیا جانور۔ ایداں ہوندے جے اللہ دے حکم نال۔ بابا جی ذرا ہولی ہولی، اچھا کھولو ڈگی۔ آہو، نواں نہ توت کھڑا کرا دئیں کتے ایتھے۔ او ویکھیں، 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 ویکھیں۔ کھلو جا، کھلو جا، کھلو جا، اک منٹ، سنگل کتھے آ؟ بنھیا ہویا اندر؟ بنھیا ہویا۔ آہ چادر تے پھڑ، ایہنوں کی اے، دس، آہ پھڑ۔ آہ ایہدے کپڑے لے۔ ماپیاں نے نال کپڑے وی دے کے بھیجے آ۔ کھلو جا، بنھیا ہویا آہندا۔ اج لائیو ای چلے گی ہر چیز بابا جی، دیکھے گی دنیا اج کداں چیزاں آندیاں تے کداں جاندیاں اج۔ اوہ نئیں وڈھدا تینوں، ٹیکے لوا دیاں گے لائٹ چوں، فری لگدے آ۔ ہن دھنی چ نئیں لگدے۔ ایہہ کیہڑا پاس ورڈ، فنگر پرنٹ تاں نئیں لا تا نا؟ او بھائی، اوہنے علی، موبائل اگے لیا یار، نظر نئیں آ رہیا سی۔ تے بنھیا کیہنے سیگا؟ تیرے بیلیاں نے۔ بنھیا نئیں سی۔ ہاں۔ ایویں سنگل بنھیا سی۔ اوہ میں کہنا، اچھا، نکل گیا، نکل گیا۔ چل وی شہزادیا، لائیو وی آ گیا جے، لائیو، لائیو لتھ آیا جے، پتا نئیں جگنو آ کہ مگنو آ۔ کیا بات اے بھئی، کتھوں جنگلاں چ اٹھیا تے شہراں چ آ گیا تے کتھے کشمیر دیاں وادیاں چ جائے گا، انجوائے کرے گا جا کے ٹھنڈے علاقیاں نوں۔ ایہہ نکلیا جے سرپرائز دوستو، ٹھیک اے۔ علی بھائی، اوہ روشنی دے، ایدھر آؤ ذرا۔ دوستو، ماشاءاللہ زبردست چیز نکلی جے واقعی۔ ویڈیو چلا کے ایڈا نئیں سی لگدا جنا لائیو ہیگا۔ 15 توں 16 مہینے دا پٹھا جے، اک دفعہ اوہناں نے ہلے تپایا، ٹھیک اے۔ زبردست ہائٹ لینتھ دے وچ۔ کی چیک کرا رہے آں تے جذبات دکھا رہے آں۔ سفر دا تھکیا لتھیا، فیر وی ماشاءاللہ ایکٹو سوہنا جانور آ، ٹھیک اے۔ چیک کر لو تے گھر جا کے وی کوشش کر۔ نظر صحیح آ رہیا علی؟ ہیں؟ دوستو، بلی گلٹیر، ٹھیک اے، تقریباً 30 انچ ہائٹ آ ایہدی۔ بڑا ای خوبصورت۔ ایہنے سیٹی مارنی، اوہ دکان نہ گندی کر دئیں اوہناں دی۔ ایہنوں دوستو سیٹی مروائی آ۔ آ جا عرش، آ جا عرش، لائیو ای چلے گی۔ آؤ علی بھائی، تسی نال نال آؤ۔ اج فیصل آباد لاری اڈے جا عرش، لائیو چلے گی۔ ایہہ ویکھو ذرا لائٹ چ، ایہہ ایتھے آ رہیا نظر۔ کتے نوں آیا سوسو، کتے نے سوسو کرنا ذرا۔ چلو تسلی نال دیکھ لین دے، ٹھیک اے۔ نئیں نئیں، اسیں تاں منگوایا وا بھائی، اسیں تاں ہن لایا بہاول نگر والی گڈی توں۔ اک بھیج دتا، اک لے لیا۔ دوستو چیک کرو، ٹھیک اے، ایہہ میل جے۔ علی بھائی، اک دفعہ کتے دا سر وی چیک کراؤ یار۔ ایہدے کن کنوپیاں والے کٹے آ تے پیندا پوندا نئیں ہیگا، ٹھیک آ۔ 3.5 انچ قد کتے دا، بڑا ای سوہنا تے خوبصورت دوستو میل آ۔ تے ماشاءاللہ چیک کرو، اللہ بھائی دے مقدراں نصیب چ کرے۔ تے کوشش ہوندی دوستو اچھی شے لے کے دئیے، اور ماشاءاللہ واقعی بڑی اچھی چیز آ، کیونکہ میں کیہڑا لائیو دیکھیا سی۔ بعض دفعہ تصویراں ویڈیو چیز اچھی وی لگدی آ تے نکلدی بری آ زیادہ، پر بعض دفعہ ساڈی امید نالوں ودھ اچھی چیز نکلدی۔ ماشاءاللہ بڑا پیارا خوبصورت آ۔ تے ہن میں سوچ رہیا کہ ایڈا وڈا کتا سکوٹر تے لے جانا کداں، دو بندے آں، اذاناں the time ہو گیا دوستو۔ تے اجازت دیو، ملدے آں اک نویں ویڈیو نال۔ تے ویڈیو اچھی لگی ہووے، لائک، شیئر، کمنٹ ضرور کریو اور کمنٹ کر کے دسیو کہ اج دا بلی گلٹیر میل تہانوں کیسا لگا۔ اور ماشاءاللہ ایہہ عاشق بھائی دعاواں دین گے، دعاواں دی یاد رکھن گے۔ بڑی اچھی چیز لے کے دتی اوہناں نوں اور اوہناں دی امیداں تے خواہش دے مطابق لے کے دتی آ۔ اوہناں نوں لڑاؤن دا اینا زیادہ شوق نہیں جنا رکھوالی کرن دا، تے انشاءاللہ تعالیٰ اودھروں وی اخیر کرے گا۔ اور لڑدا وی بہت اچھا وا، تپنی وی نہیں، 5 منٹ دی موجود آ۔ اجازت دیو دوستو، کوئی چیز چاہیدی ہووے، نمبر نیچے چل رہیا ہوندا، رابطہ کرو۔ ایسے طرح ذمہ داری نال پہنچا کے وی دیواں گے، لیا کے وی دیواں گے، ٹھیک اے۔ ملدے آں انشاءاللہ اک نویں ویڈیو نال۔ اللہ حافظ۔